سویرے بڑے لاچے بنھے نیں۔ ہیں؟ طیب صاحب جناب، لاچا ویکھو طیب نوں کیسا لگن ڈیا۔ اگر طیب نوں لاچا لگدا سوہنا تے کمنٹ کر کے دسنا۔ لو جی، اسی بہہ گئے آں۔ بھا جی، وچکار بہوو، اوہ ویکھو، اوہ ویکھو، کھوتا ڈگن لگ پیا۔ اے لو جی، لو، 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 لو۔ اج کھول دے انگ انگ میرا وے، کی مل لگدا اے تیرا وے۔ بلوچا، ایہنے کھول دینا اج انگ انگ۔ اچھا جی۔ آ چل کبرے، ہوم ورک شندا، دگڑ دگڑ، دگڑ دگڑ، دگڑ دگڑ کر۔ ددھ جیہڑا ابلن واسطے رکھیا اے تے پونی وچ مارن ڈیا کہ ددھ جیہڑا نا اوہ فٹافٹ ابالا نہ مار جے۔ تھوڑا سارا ڈھکن چک دینے تاکہ ہوا لگدی رہے تے بس کڑھدا ہی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ ہے جی پورب کلیر۔ اور تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ فصلاں دے اور چھپڑ دے کولوں دے جی گزرن ڈئے آں۔ ہوا بڑی خوبصورت، بڑی پیاری، بڑی ٹھنڈی ٹھنڈی چلن ڈئی ہے۔ اور خوف دا سماں فل ہے، کیونکہ ویران جگہ ہے تے نال چھپڑ ہے۔ صبح دا وقت ہے، موسم بڑا ہی خوبصورت ہے۔ تے جان ڈئے آں جی ڈیرے دی طرف۔ ڈیرے تے صبح صبح جیہڑا کم ہے اوہ اسی کراں گے۔ تے چھپڑ ساڈا جیہڑا نا اس ویلے اوہ سک گیا ہے۔ تے ہن بارشاں ہون ڈیاں تے پانی دے نال جیہڑا نا بھرے گا۔ اس طرح صبح صبح جانوراں واسطے چارہ جیہڑا اوہ بنایا جان ڈیا، نالے اپنی فصل دی جیہڑی ہے صفائی کیتی جان ڈئی ہے۔ ایہہ جی چھپڑ ویکھ سکدے ہو، چھپڑ کس قدر جیہڑا نا ایہہ سارا سکنا شروع ہو گیا۔ تھلے صرف گار۔ ایہہ اگر چند دناں دے وچ بارش ہوئی نا تے فیر چھپڑ جیہڑا نا فیر اوپر تک آ جائے گا۔ ساڈے پنڈاں دے جی کم جیہڑے ہوندے نیں اوہ صبح صبح دے ہوندے نیں زیادہ تر، کہ سویرے سویرے کم جیہڑے مکا لینے نیں نا، اوہ ہی ساڈا ودھ ہے۔ تے کھوتی میرے کولوں ڈرن ڈئی ہے۔ اوہنوں پتہ شاید کوئی ڈنڈا ہتھ چ پھڑیا تے مینوں مارن واسطے آیا ہے۔ تے جانور وچارے ڈر جاندے نیں۔ ساڈے انساناں دی فطرت ہی ایسی ہے کہ اسی ایہناں نوں پیار کرن دے بجائے ہر وقت ایہناں نوں ڈراندے رہنے آں۔ تے اس واسطے ڈر دا شکار رہندے نیں۔ کجھ ویسے وی ایہہ جانور جیہڑے نیں نا، اوہناں دی وی فطرت دے وچ شامل ہوندا ہے کہ اوہ وی ڈرے ڈرے، سہمے سہمے جیہڑے نیں نا، اوہ رہندے نیں۔ ڈیرے دے کول کول پہنچ گئے آں جی۔ کی ڈیرے دی صورتحال ہے، ایہہ جا کے تے تہانوں دسنے آں۔ مجاہد نے تے طیب بلوچ نے، ایہناں نے جناب ریڑھی جو لئی ہے۔ ایہہ ویکھ سکدے ہو جناب، ایدھر ریڑھی ہے۔ تے ایہناں دے نال اسی بہنے آں تے تھوڑا سارا جھوٹا لینے آں۔ استاد جی سناؤ، کی حال ہے؟ ٹھیک۔ کدھر دیاں تیاریاں ہوئیاں؟ سویرے سویرے بڑے لاچے بنھے نیں۔ ہیں؟ طیب صاحب جناب، لاچا ویکھو طیب نوں کیسا لگن ڈیا۔ اگر طیب نوں لاچا لگدا سوہنا تے کمنٹ کر کے دسنا۔ بلوچا، لاچا کیوں پا لیا؟ ہاں جی۔ نہیں یار، ایہہ ویکھو جی۔ شوق۔ دل کیتا اوہ پا۔ آہ خیر، اتے ہو یار۔ لو جی، اسی بہہ گئے آں۔ بھا جی، وچکار بہوو، اوہ ویکھو، اوہ ویکھو، کھوتا ڈگن لگ پیا۔ اے لو جی، لو، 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 لو۔ اج کھول دے انگ انگ میرا وے، کی مل لگدا اے تیرا وے۔ بلوچا، ایہنے کھول دینا اج انگ انگ۔ اچھا جی۔ آ چل کبرے، ہوم ورک شندا، دگڑ دگڑ، دگڑ دگڑ، دگڑ دگڑ کرو۔ ہائے، ایہہ جے جناب سویر دیاں سیراں، ایہہ جے جناب ساڈی ٹرین، پچھے ویکھ سکدے ہو پٹری فل بنی ہے۔ چل رے چل، تہانوں ڈیرا وی وکھانے آں جی۔ او سانوں آواز دین ڈیا پچھے جی مزمل۔ بلوچا، سنا تیرا ہن کی حال ہے؟ دکھا ہاں۔ آ بہتر ہے اگے نالوں۔ لو جی، اسی ایتھوں ٹرین توں اترنے آں۔ او جان ڈئے تے ایہناں نوں جان دینے آں۔ تسی جاؤ، بلوچا توں ادھر آ۔ گل سن۔ مزمل، ادھر آ، ادھر آ، ادھر آ، شاباش۔ جلدی آ، جلدی۔ ادھر آ، ادھر۔ اوہنوں آن ڈیا جی مزہ۔ اوہ کتھے واپس آندا اے؟ اوہ کین جیہڑے نیں سٹ بیٹھے۔ اسی چلنے جی ہن ڈیرے دی طرف۔ ڈیرے تے جیہڑے اپنے پیارے پیارے اساں جانور پرندے رکھے نیں نا، اوہ تہانوں دکھانے آں۔ ڈیرے دے جیہڑے چھوٹے چھوٹے کم نیں نا، اسی تے کراں گے جی اوہ، تاکہ ٹائم نال کم ختم ہون تے فیر دوسرے جیہڑے کم نیں اوہ کریے۔ موسم ماشاءاللہ ایس قدر زبردست اے۔ بس ایہہ جناب پپلاں دی چھاواں وچ منجی ڈٹھی ہوئے تے ایتھے جناب اسی آرام کردے ہوئیے۔ تارا کتھے چلی گئی؟ اوہناں نوں روٹی دین۔ کنہاں نوں؟ اوہ زاہد ہوناں نوں۔ ہاں؟ زاہد ہوناں نوں۔ چل شاباش، سویرے سویرے روٹی لے کے چلی آ۔ جلدی جلدی دے آ، جلدی جلدی۔ ایہہ تارا جی بھائیاں واسطے لے کے جان ڈئی اے روٹی۔ لگے نیں کھیتاں چ کم۔ تارا، تارا، بھانڈے دھو لا، بدل آ گیا ای، جلدی جلدی کر لا کم۔ سپیڈ مار، کی کرن گئی ایں؟ چول کھان گئی ایں؟ ایہہ جی تارا کھان گئی اے چاول، صبح دا ناشتہ۔ لے لین چاول؟ لے لین چاول؟ ددھ جیہڑا ابلن واسطے رکھیا اے تے پونی وچ مارن ڈیا کہ ددھ جیہڑا نا اوہ فٹافٹ ابالا نہ مار جے تے آہستہ آہستہ جیہڑا نا کڑھدا رہوے۔ تھوڑا سارا ڈھکن چک دینے تاکہ ہوا لگدی رہے تے بس کڑھدا ہی رہوے۔ لو جی، شاہد بلوچ آ گیا جی صبح صبح چارہ لین واسطے۔ تے ایہہ جناب اوہدا جھوٹا تے نال ایہہ ریڑھا۔ او شاہ، سنا کی حال اے؟ اللہ پاک دا شکر ہے چاچا جی۔ ہور سب خیراں نیں؟ اللہ پاک دا شکر ہے۔ ماشاءاللہ۔ آ جا، آ جا بھئی، اپنی گڈی نوں لا اڈے دے اتے، جلدی جلدی لا لا۔ آ گئے، ہور سب خیر؟ نال نواں پٹھا ہے کوئی؟ جی، ایہہ نواں پٹھا ہے۔ کیا بات ہے۔ ددھ کیتا جی گرم، ابالن توں بعد ددھ پین ڈئے آں، بڑا سواد۔ ایہہ پنڈاں دیاں خالص دیسی خوراکاں نیں تے جدوں کھادا جاندا اے تے سواد آندا اے، ایہدے نال طاقت آندی اے، صحت بندی اے۔ ایہدے نال ہی جی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ تہانوں ویڈیو کیسی لگی، کمنٹ باکس دے وچ اپنی رائے ضرور دیو۔ ساڈا دیسی جیہا ماحول، سادہ جیہا ماحول، ایہہ تہانوں کیسا لگدا اے، ایہدے بارے وچ اپنی رائے ضرور دیو۔ اور اگر ویڈیو اچھی لگے، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لگانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔